ماشاءالله دا لسه چیکن دی جوړ کو دا چیکن دی واو او دا چې دا چاول دی ها دا چاول دی ماشاءالله دا چې اوس دی نو اوس دی ته ګوره دا بریانی جوړو د کراچی بریانی ها دا جی محمد اصرار لګیا دی کاری سیوا دے لا بریانی جوڑائی ماشاءاللہ او بلار وغنی مو غنی پکې وروا چولا دا جی دے محمد اسرار مسجد راشه دا وګورا وتا او دا چی دی دا به دسی دې دلنګ دا چاول دا جی ندینا دے پچے نا چاول را لیو دا پتیلے تے والا چاہی دا بریانی جوڑی کی جی دا چی دا چی دا سکی اجیش ہاں ہنی مامی آو کنا یعنی دا لحن تصور عمال تا دا شو مباشر ریانی زا ایوہ سب یہ مباشر ہے ماشاء اللہ ماشاء اللہ بیا با دی سر سی چنو کی مامی ہاں دینا و بیا دا چکن بیا با دا چکن طول لائے چوتی ہاں دا ہنی ہاں دا ہنی دا مسالی مسالی پہ سعودی عرب کے پخے گی پارار کے دیر پارا دا چاول چلی دا وہی شے دا چاول بویا اور جی کی حالے اور دیل بدا چاول ہوئے شے بیا پکی دا بریانی تا وروا چاہے یہ جی آ گیا اپنا چاچا جی چاچا جی بھی آ گیا یہ چاچا جو ہے نا یہ مشہور بریانی بہت زبردست بناتا ہے یا بدا چلو جی سیدھا چل لے کو مامی اچھا اس نے مال نہیں پڑھا ہے اجی اور کو دعوت اس مسالے مسالے و ترا دی لا پوری مسالے والی پرتی ہاں داجی دا مسالے پرتی دا والے مسالے را دی بہارات ہنا والحقات والشغلات او دا خلق و دا انتظار ولا دا یمنی ری دا مدیر فخراجی دے دا چاچا دے ایو تے انتظار کی ولا دی جدا بوز دا بریانی منگا خرو دا دی تو ہاں دا زنگ ہاں دی تر والا ماشاءاللہ دا پکے دا دے رنگ زردی رنگ دے مغل مریانی بن گیا ये कुछ हो जाएगा دا وستا ستا هغه بریانی دا چې کما ما په خولو ما مهنت کو او دا بریانی چې دا وز زب خو اچو مې کسانو ته او دا دسی بریانی له دې ته ویل شي کراچی بریانی دار کراچی بریانی علی اس کو ڈالو ابھی بسم اللہ کرو ہاں چل بند کر دے تو ڈال نا ادھر ویڈیو بو رہے ادھر ڈال یہ دیکھ بس بس آرام سے ڈالو نا اپنا کام بس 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 یہ بریانی ابھی ہم لوگ کھائے گا پھر سی بھی پھی گا سب کچھ کرے گا اور یہ جو ہے ہمارے ساتھ یہ دوسرا بند ہے یہ بھی بہت